اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آئے تے ویکھن آیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ایہناں دا ناں شفیق احمد اے، ایہناں دا ناں شبیر احمد اے۔ ماما بھنیا نیں دوویں۔ اوہ کنجاہ منگوال دے کول ددرا پنڈ اے، اوتھوں آئے نیں۔ زمیندار ای بندے نیں۔ شفیق نوں نا بڑا شوق اے ڈھگے بھجانے دا، ایہنے ڈھگے شگے رکھے نیں۔ ایہہ آپو اپنا شوق ہوندا نا، کسے نوں کبوتراں دا ہو گیا، کسے نوں ڈھگیاں دا ہو گیا، کسے نوں گھوڑیاں دا ہو گیا، کسے نوں مجھاں دا، شوق اپنا ہوندا نا۔ تے ایڈا سوکھا وی شوق نہیں بھئی عام بندہ کر لے۔ تے میاں قصور مند لکھدا اے، تیری صفت کی کراں میں یا مولا، تیریاں قدرتاں ویکھ کے حیران ہوناں۔ ذرے ذرے وچ چمکدا نور تیرا، او ویکھ ویکھ کے پیا قربان ہوناں۔ تے طاقت نہیں رہی دماغ نوں سوچنے دی، کدے حیوان تے کدے انسان ہوناں۔ ایہہ تے دلیلاں دے کول نیں قصور مندا، او کدے بڈھا تے کدے جوان ہوناں۔ سبحان اللہ۔ ایہہ شفیق واندا سی پیا، اوتھے شعر کسے بولیا، مینوں آخری مصرع ای یاد آؤندا اے۔ اک گل تے دس توں بیلیا، کیہڑے مسلک دے نال اتفاق رکھنا؟ عرقاں گٹے دھوویں سنے موزے، او نالے منہ وچ پائی مسواک رکھنا۔ تے نہا دھو کے ڈنگا چیر کڈھ کے، او نالے پہنی توں چٹی پوشاک رکھنا۔ ایہہ کتھے دا انصاف قصور مندا، او کھوہ پلیت تے اوڑو نوں پاک رکھنا۔ تے اوکھڑے اوجڑے پندھ اندر سئیاں ڈگری او تیار پئیاں، او جتھوں پرت نہیں آونی وات مڑ کے، او کرماں ماریاں اوسے بازار پئیاں۔ واہ جی۔ تے جندرے مار گھر بار وسار ٹریاں، وسن موت دے پتنوں پار پئیاں۔ ایتھے کلا توں نہیں روندا قصور مندا، اگے روندیاں صفاں ہزار پئیاں۔ تیرے در تے آ گیا یا مولا، ہن دس میں کیہڑی دعا منگاں؟ نہ کجھ آوندا نہ کجھ جاوندا اے، اگے پچھے کر کے لفظ پیا منگاں۔ کر لے منظور توں مولا، او جیہڑی وی میں ادا منگاں۔ قصور مند گناہگار بندہ پیا دوزخاں کولوں پناہ منگاں۔ تے کھوتے وانگ جیہڑا نہ اڑی چھڈے، اوہنوں آکھدے بندہ دھڑے دا اے۔ او جیہڑا بھونک کے کسے دے گل گل پے جائے، اوہنوں آکھدے جگرے بڑے دا اے۔ دانشمند دی گل نوں سنے کوئی نہ، ویکھیا پینچ فراڈیا پرے دا اے۔ نہ سجناں آس، نہ دشمناں ڈر قصور مندا، او ڈھکن وی کیہڑے گھڑے دا اے۔ واہ، سبحان اللہ۔ کناں تیکر ہن پے گئے ٹوئے، خوبصورتی دی ہٹی لٹی گئی اے۔ کالے کنڈلاں والے وال ہن ہوئے چٹے، او منہ توں حسن دی وی او چھٹی گئی اے۔ تے ایویں چونج لشکا کے پیا پھرنا، وچوں ہر شے دی مونجھ کٹی گئی اے۔ ایویں آکڑاں کرے قصور مندا، او نین پریناں توں وی او چھٹی گئی اے۔ اپنا آپ سنبھالیا، عیب وی چھپائی رکھے، ایہہ ننگی رہ دی پیٹ دی مٹی اتوں۔ دولت عمر دی ساری برباد ہو گئی، سودا کھاندیاں حرص دی ہٹی اتوں۔ تے ہن جوں پرانے لے کے پھراں پاؤندی، او متے بھج جان کسے ہٹی اتوں۔ خریداراں وچ ہوواں قصور مندا، او یوسف تے ملے نائیں ایس ہٹی اتوں۔ واہ، سبحان اللہ۔ واہ جی واہ۔ پچھے گل دے گل کٹائے کئیاں، بچاندے گل رہ گئے، بچی گل نائیں۔ سولی چاڑھ منصور نوں ساڑیو نے، چھپاندے گل رہ گئے، چھپی گل نائیں۔ تے کربلا وچ گل حسین کیتی، او جیہی کرنی کسے دے گل نائیں۔ سدا سجری روے قصور مندا، اوئے اوہندی عشق والی گل بئی نائیں۔ میاں عنایت بیمار ہو گیا اک واری، تے اوہ واہوا گیا، جیہنوں آہندے نا اگوں ہو کے بندہ پرتدا اے۔ جی، جی۔ تے اوہناں تے شعر کی بنایا؟ اپنے ولوں تے سچی سناندا میں، او بھاویں کوڑ تسی میری گل سمجھو، جدوں بیمار ساں بچن دی امید نہیں سی، او رب اودوں کیتا مینوں ول سمجھو۔ تے ڈٹھی اے تکلیف تے ڈر گیا میں، او میرا دل گیا وچوں چل سمجھو۔ میوہ نیکیاں دا کوڑا لگدا اے، بریائی دا مٹھا پھل سمجھو۔ تے جیویں ایتھے گھڑی دی گھڑی بیٹھے آں، ایویں زندگی پل دی پل سمجھو۔ ہتھیں اپنی کئیاں نوں ٹوریا جے، او واری اپنی وی اج یا کل سمجھو۔ تے کاہنوں رزق دیاں راکھیاں کرن بیٹھے۔ واہ۔ اس رزق نوں پیراں دی مل سمجھو۔ قارون بدھے سن سر بھار دولتاں دے، او جاندا جے زمین دے تل سمجھو۔ تائیں شوم دی گل گرونڈ ہو گئی، سخی مرتبال سمجھو۔ پکڑو کسے دے پیر مت خیر گزرے، او جیویں وچ زمین دے ہل سمجھو۔ تے گہنا سوہنیا گل سوہاوندا اے، پہلاں وچ کٹھیالی دے گل سمجھو۔ او کلیاں والیاں وی ہونا وچ قبراں، اے جنہاں دے اچے محل سمجھو۔ کیونکہ اوتھے تے جگہ اک ہی ہے۔ آ کلیاں والیاں وی ہونا وچ قبراں، اے اچے نیں جنہاں دے محل سمجھو۔ قصور مند جتھے قصوریاں نوں گھتنا سو، واہ۔ تپے ہوئے او دوزخ تھل سمجھو۔ واہ۔ اکھوں انھا، کنوں ڈورا، منہ بوڑا، جواب دے گئے نیں گوڈے تے گٹے تینوں۔ واہ۔ کھل تائی آ پائی آ کھپ ایویں، او کیہڑے لگنے نیں ہن سٹے تینوں۔ واہ، واہ۔ تے 12 گز لٹھا لے آئے کٹھا، ہن پھبنے نیں کپڑے چٹے تینوں۔ او نکما ہو کے مویا قصور مندا، او کون رووے تے کون پٹے تینوں۔ تے سورج چن وی جنہاں دی من ٹردا، او رب اوہناں توں کدھرے وکھ دسیں۔ نبی تے نبی سن علی دی کھوہ والا، او 24,000 دے وچوں پھول دسیں۔ تے شربت قاتلاں بچڑے رائے مولا، جے کوئی ڈٹھا ای تاں بے شک دسیں۔ او بھن مذہب the border قصور مندا، شان حیدری پیا جھک دسیں۔